تے اللہ دے پاک پیغمبر فرماندے نے پھر اللہ پاک دے حکم نال مینوں جبریل لے کے سدرۃ المنتہا تے پہنچ گیا 7 آسماناں تے اوتے میرے پیغمبر پہنچ گئے نے جدوں سدرۃ المنتہا تے پہنچے نے اللہ دے پیغمبر فرماندے نے ایک بیری ہے اور پھر اے دے جناب اینے بڑے بڑے مٹکے میں دیکھے نے پتے جویں جناب بڑے بڑے مٹکے ہوندے نے سدرۃ المنتہا دے اتنے بڑے بڑے جناب میرے پیغمبر نے فرمایا اس بیری دے جناب میں دیکھے نے اور اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام فرماندے نے پھر اس سدرۃ المنتہا تو 4 نہراں پیاں نکلدیاں نے 4 نہراں کیسیاں نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا 2 ظاہری نہراں نے 2 باطنی نہراں نے تے جڑیاں ظاہری نہراں نے جبریل کہندا سونیا محبوبا اے جنت دے وچوں نکلدیاں پیاں نے نہراں ایک نہر فرات ہے ایک نہر نیل ہے اج نہر نیل تے فرات دا بھی تعارف تانوں اپنے نبی دی زبان وچوں ہو گیا میرے پیغمبر فرماندے نے روایت بخاری اندر پھر اس تے مینوں لے کے جبریل پہنچے آئے ثم رفع الى البیت المعمور پھر سدرۃ المنتہا تے اوپر ایک مقام ہے جنوں بیت المعمور کہندے نے تے میرے نبی فرماندے نے بیت المعمور دے اندر مینوں داخل کیتا گیا میں جبریل نو پوچھیا جبریل اے کیڑی جگہ ہے فرمایا اے فرشتیاں دا خانہ کعبہ ہے اے فرشتیاں دی عبادت گاہ ہے میرے نبی فرماندے نے بیت المعمور دے این سطح دے نیچے رب نے کعبۃ اللہ اپنے بندیاں کو تعمیر کروایا یعنی جتھے بیت اللہ ہے اے دے اوپر ایک جناب سیدھا سیت دے اوپر عرش دے نیچے بیت المعمور ہے نیچے بندے طواف بیت اللہ دا پہ کردے نے اتے فرشتے طواف بیت المعمور دا پہ کردے نے تے میرے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے ھذا بیت المعمور یصلی فیہ کل یوم 70,000 ملک میرے نبی فرماندے نے بیت المعمور دے اندر روزانہ 70,000 فرشتے داخل ہوندے نے تے آپ فرماندے نے او داخل ہو کے تے بیت المعمور دا طواف کردے نے تے جڑا ایک وار فرشتہ بیت المعمور دے اندر داخل ہو کے طواف کر لیندا ہے قیامت تک واسطے او دی واری نہیں آئے گی قیامت تک واسطے او دی واری نہیں آئے گی جڑا بیت المعمور دا ایک دفعہ طواف کر لے گا تے میرے نبی فرماندے نے پھر میرے سامنے 2 پیالے لے آندے گئے نے 2 پیالے نبی پاک نے فرمایا ادھر میرے حال دیکھو سونا نہیں ادھر میرے حال دیکھو 2 پیالے نبی پاک نے فرمایا لے آندے گئے ایک وچ شہد ہے تے اپنا ایک دے اندر دودھ ہے تے ایک اندر شراب ہے تے نبی پاک فرماندے نے میں شراب والا پیالہ پیچھے کر دیتا ہے تے دودھ پین لگ پیا وا سبحان اللہ تے جبریل کہندا سونیا محبوبا اے اللہ پاک دے ولوں تانوں فطرت دے اندر شامل کیتی گئی ہے تے اللہ نے تواڈے امتیاں نوں تے تانوں شراب پین تو بچا لیا ہے میرے نبی فرماندے نے اس تو بعد دے اندر پھر اللہ تعالی نے مینوں اوتے پہنچایا ہے پھر ایسے مقام تے پہنچیا وا جتھے جبریل بھی میرا ساتھ چھڈ گیا ہے تے اللہ دے نبی فرماندے نے مینوں اس مقام تے پہنچایا گیا ہے جتھے مینوں لکھن دی آواز آ رہی ہے جتھے کوئی چیز تحریر ہو رہی ہے تحریر ہون دی آوازاں آندیاں پیاں نے پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مینوں غیبی آواز آئی سونیا محبوبا اے او جگہ ہے جس جگہ دے اندر بندے دی تقدیر لکھی جاندی ہے فرشتے کلمہ دے نال بندے دی تحریر تے جناب بندے دی تقدیر لکھ رہے نے اللہ دے نبی فرماندے نے مینوں کلمہ دے لکھن دی آواز پئی آندی ہے بعد دے اندر نبی پاک فرماندے نے مینوں جبریل لے کے اس تو بعد جنت دے اندر ٹرے آئے جدوں جنت دے اندر گیا ہے آقا فرماندے نے میں جنت نو دیکھیا جنت دا تے تعارف تانوں ہوئے گا اللہ دے نبی فرماندے نے اون دے اندر نہراں پیاں چلدیاں نے کتے ایک نہر چل رہی ہے جن دے چفیرے خولدار موتیاں دے گنبد بنا دتے گئے نے میں پوچھیا جبریل ہے کیڑی نہر ہے فرمایا اے ہوئی نہر جڑی اللہ پاک نے تانوں عطا کیتی انا
आतैनाकल कौसर फसल्लि लिरब्बिका वनहर। अल्लाह दे नबी फरमाते ने हाले मैं जन्नत दे अंदर ही ते मैनू किसे दे कदमां दे चलण दी आवाज पई हुंदी है, मैनू किसे दे जन्नत दे अंदर कदमां दी चलण दी आवाज आ रही है। मैं पूछया जिबरील ए किदी कदमां दी आवाज है? फरमाया सोहणिया तुहाडा बांगा बिलाल है, बिलाल चलदा जमीन ते वे ते ओदियां जुत्तियां दा खड़ाक अल्लाह जन्नत दे अंदर पहुंचा रहा है। मेरे नबी ने आके बिलाल नु आके खुशखबरी सुनाई है। बिलाल दी अखां डुल पईयां ते बिलाल रोन लग पिया। कौन बिलाल है जिन्हें तत्तियां रेतां ते लेट के ला इलाहा इल्लल्लाह पढ़िया? एवें नहीं आवाज जन्नत दे अंदर आ रही। कौन बिलाल है जिन्हें मेरे मुहम्मद दी खातर गरम कोड़ियां उत्ते जनाब लेट के ते कलमा पढ़ लिया? कौन बिलाल है जिन्हें 40-40 दिन भुखियां रह के ते पत्ते खा के कलमा नबी पाक दा पढ़िया है सल्लल्लाहु अलैहि वसल्लम? कौन बिलाल है मेरे पैगंबर दी खातर बिलाल डिग पैंदा सी ए उमैया फिर खड़ा कर देंदा सी। मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम दी खातर मारा इन्नियां खादियां बिलाल ने, उमैया जालिम मारदा है मेरे पैगंबर दा बिलाल फिर पढ़दा ला इलाहा इल्लल्लाह, कहंदा कलमा छड़ दे। आप फरमांदे ने बिलाल कहंदे ने मैं कलमा ते नहीं छोड़ सकदा। अगे गाली दे मुहम्मद नु माज अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, अगे बुरा कह मुहम्मद नु सल्लल्लाहु अलैहि वसल्लम, नहीं ते मैं तेनु लोहे दी ज़रब फिर मारन लगा वा। बिलाल कहंदा मैनू छड़नी कर दे, ओए मैनू मार दे, मेरी आंखां नु कट दे, मेरे जिस्म दे टुकड़े टुकड़े कर दे। जे तू कवे तू कहना बुरा कह मुहम्मद नु, तू कहना गाली कट मुहम्मद नु सल्लल्लाहु अलैहि वसल्लम, माज अल्लाह मैं ते इन्ना भी बर्दाश्त नहीं करदा मेरे सोने मुहम्मद नु एक कांटा भी चुभ जाए। ओ जालमो तुसी मार मार के थक जाओगे, तुहाडियां मारां खत्म हो जाणगियां। बिलाल नहीं थकेगा। मेरे नबी अलैहिस्सलाम नु जिबरील ने दसिया सोहणिया तुहाडे ओ सोहणे बिलाल दी आवाज है, जुतियां दी आवाज जन्नत ते जा रही है, चलदा जमीन ते में आवाज जन्नत दे अंदर रब पहुंचा दी है। अल्लाह दे पाक पैगंबर हजरत इब्ने अब्बास इस हदीस दे रावी ने सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया फिर इस बात दे अंदर बारकना हौलहु लिनुरियहु मिन आया